الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونشهد أن لا إله إلا الله إلا الله وحده وحده لا شريك له ولا فريق له ولا ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وخطيبنا وأديبنا ولبيبنا وجميلنا ومحبوبنا ومعصومنا ومخدومنا وزهورنا وسرورنا ونورنا محمدا صلى الله عليه وسلم محمد عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حم والكتاب المبين أمرا من عندنا إلا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين لا إله إلا هو يحيي ويميت
ربكم ورب آبائكم الأولين. قال الله تبارك وتعالى في مقام الآخر ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. قال الله تبارك وتعالى في مقام الآخر وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم إذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا يومها فإن الله تبارك وتعالى ينزل فيها إلى السماء الدنيا فيقول ألا من مستغفر فأغفر له ألا من مسترزق فأرزقه ألا من مبتل فعافيه ألا كذا ألا كذا حتى يطلع الفجر أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. گوڈی دو ہاتھ ہٹا گیا جی میں بندہ تھکا نہیں بیٹھا ہونا کتنے بیٹھے گا توجہ کرو. اے حاضر ناظر ذات اوندی اوڈی دے رات دا رب اے حاضر ناظر ذات اوندی اوڈی دے رات دا رب شمس و قمر شام و سحر ہر اوقات دا رب او ملک و فلک تے کل مرسل معبود ذات دا رب بس مگدی گال مکا کوثر او کل کائنات دا رب گتا گول گتا ہر موسم دی تیری زلف دخل ہر بال اتو قربان خطاب نبی دے تیری منہ دی مٹھڑی گال قربان بنشتی دروازے تیرے روزے دی در سال اتو قربان بجا تنی لخت جگر دے لال میں نو کر آل محمد دا میری جن دے جان حسین نیتے پتر بھرا پتنی جے سب لیا مو احسان حسین ونج پوچھو قرآن تک حفیظ قبر دے لکھوے سا میرا دین ایمان حسین بن رحمت اے کہنا تو اتے اے حق دی کرن منا دی قسم خدا دی او ایک دا ایک محبوب جو ہے اس شاہی عرض سما دی قسم خدا دی چایا ہے زلف جو قسم تے دادی قسم خدا دی اندی کوثر گال قرآن جو ہے اس ہر گال سوا دی قسم خدا علم پڑے شر
شریف نہیں ہوندے جڑے ہوویں اصل کمینے شو مکنو زکات نہیں ملدی تھوڑا ہوویں لکھ دے خزینے پتل پلیت نہیں بندا سونا بڑا جڑیے لال نگینے بل تو ہید بھلیا جنت نہیں ملنی توڑا مریے شہر مدینے قدر قرآن دی کیا جانن قدر قرآن دی کیا جانن ایتھے دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے جڑے سمگے شہر مدینے قدر پھلاں دا بلبل جانے جڑی صاف دماغ والی قدر پھلاں دا گج کیا جانے جڑی مردے کھاون والی قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر میرے میٹھے محمد دا اللہ جانے جا جانے مجھے ملے یا نہ ملے کوئی مجھے ملے یا نہ ملے بس مصطفیٰ ملے جس کے ملنے سے خود خدا ملے میرے محترم سامعین کرام عزیزو بزرگو حضرت مولانا عبداللطیف صاحب اور میرے برادر عزیز قاری جمیل الرحمان صاحب وہی تشریف فرما ہے تساں تمام حضرات میں تہاڈے سامنے اللہ جل جلالہ دی مقدس کتاب دے وچوں مختصر تلاوت کیتے اور سونے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے ذخیرہ حدیث دے وچوں حدیث پڑھی ہے دعا ہے کہ اللہ تبارک و تعالی سنن سناون تو بعد سمجھن سمجھاون تو بعد طرفین کو عمل دی توفیق نصیب فرماوے مختصر وقت اے پروگرام قاری اکبر صاحب دی وساطت دے نال تاکو مدعو کیتا گئے میں ناچیز کو سڈیا گئے میں تیرے سامنے حاضر ہاں جڑے مقصد واسطے انہیں دا پروگرام ہے اے خیرات تہاڈا آونا میرا آونا اللہ اپنی دربار وچ قبول فرماوے اللہ انہیں دی مخلص نیت کو قبول فرمیندے ہیں اللہ تعالیٰ انہیں دے والد محترم دی روح کو تے انہیں دی والدہ دی روح کو مقام علیین عطا فرماوے انہیں دی قبر کو جنت دا اعلیٰ مقام عطا فرماوے اے مقصد ہی واسطے سال ثواب دی خیرات دے اساں حضرات ہیں مقصد واسطے آئے بیٹھے سے تسا سبحان اللہ کے سو میں قرآن پڑھ سکوں قرآن کی روشنی دے اندر کچھ تہاڈے سامنے عرض کرے سا میرے دوستو اے شعبان دا مہینہ رمضان المبارک دی آمد دا مہینہ توجہ کر بو مہمان تے ہم دے وندرا سن میرے سونے پاک محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی عادت مبارکہ ہے کہ آپ شعبان دا چندر دیکھے نا روزے بھی رکھتے ہیں قرآن دی تلاوت کثرت نال کرے دے نوافل بھی کثرت نال پڑھ دے ہیں تو صحابہ عرض کرنے لگے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رمضان المبارک دے مہینے کو تہالی دے رہے تے تسا روزے رکھیں دو قرآن دی تلاوت کریں دو کثرت نال نماز نفلی پڑھ دو کیا وجہ ہے تو آپ نے فرمائے میرے غلامو جان نثارو میں رمضان المبارک دیا استقبال کرن دی خاطر قرآن دی تلاوت ہی کثرت نال کریں دا روزے بھی کثرت نال رکھیں دا بیان تاکہ رمضان دی آمد واسطے
میں پہلے تیاری کرا تاکہ رمضان دے اندر دقت نہ تھی. تے اسا کو دل دے دھڑکن شروع تھی گئے کہ رمضان دا مہینہ آمدا پہ کیا تھی سے کہ روزے کیویں رکھے سو. پہلے تے رکھن دا ارادہ ہی کہنی. اگر کئی مسلمان دا ارادہ ہی ہے دے دل کم دے پہنے کمباؤ نا دلنے کو اے آکھو اے شیطان دا وسوس ہے. اے رمضان دا مہینہ ساری زندگی کیا پتا آخری ہوئے. قرآن دے قاری کو اے بھی خوف رکھنا چاہیدہ ہے کہ اساں تراوی دے اندر قرآن سناونے کیا پتا ساڈا آخری مسلح ہوئے سناون دا. تے پڑھن والے کو اے خوف ہوئے کہ اساں سننے. انشاءاللہ ارادہ کرو آج کنو کہ انشاءاللہ روزے بھی رکھے سو قرآن سنے سو بھی صحیح سن سو بھی صحیح تراوی پڑھ سو بھی صحیح پڑھے سو بھی صحیح. تو اللہ اگر ہی حالت رمضان دے آون کنو پہلے موت دے دیتی تو اللہ فرمائے رمضان دے جتنی اجر و ثواب ہے تو تہاڈے نام اعمال وچ لکھی جی. سبحان اللہ میرا سونا اے شعبان دا مہینہ ہے. اے شعبان دا مہینہ رمضان دے درمیان دے اندر تے رجب المرجب دے درمیان دے اندر تے رجب او مہینہ ہے کہ اللہ نے 12 مہینے وچوں 4 مہینے احترام والے رکھے جو یہودی بھی کافر بھی احترام کر گیا. تو 4 مہینے کیڑے ہیں مولوی کو علاوہ تہاڈے کول کوئی دا بیٹا مولوی کو تو پتہ ہے کہ 12 مہینے وچوں 4 مہینے اللہ نے قرآن دے اندر ذکر فرمائے کہ احترام والے جن دے اندر قتل و غارت نہ تھیندی ہے. جنگ اگر چھڑی پیے تے ختم تھی ویندی ایسے احترام والے 4 مہینے او کیڑے ہیں 12 مہینے جو دسو یار او 4 مہینے یاد کر دے ونجے اور 4 مہینے احترام والے 3 مہینے اکٹھے نے 1 مہینہ جرا رجب دا او علی دا ہے. تے رجب والا احترام والا مہینہ تے رمضان دا مہینہ بھی افضل ہے. تو انہیں دے درمیان اللہ نے شعبان دا مہینہ رکھے. تے ای شعبان دے مہینے دے اندر اللہ نے شب برات رکھی. کیڑی رات رکھی ہے؟ شب برات. میں وہ مہینے تو کو دساں وا جولا گوں گال چلنا کو ترے مہینے احترام والے کہہ رہے ہیں. ترے مہینے کہہ رہے ہیں ذکادہ ذلحج محرم جے کو اللہ دا قرآن فرمائیں دے ان عدت شہور عند اللہ حسنا عشر شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا اربعتن حرم منہا اربعتن حرم کہ انہیں 12 مہینے دے وچو 4 مہینے اربع دا مانا 4 مہینے احترام والے زکادہ ذلحج محرم تے رجب دا مہینہ. اے 4 مہینے ایسے ہیں جن دے اندر احترام تھی ویندا ہا. کوئی اگر لڑائی ہوے ہا تے سکون آ ویندا ہا. اگر جنگ چھڑی ہوئی ہے تے ختم تھی ویندی ہے صلح دے طرف آ ویندے ہن تو احترام کرندے ہن. تے ساکو نہیں پتا کہ اے مہینے احترام والے ہیں یا نہیں اسد فساد مچی ودوں ایویں کہ کہنا. تے انی رجب دے مہینے دے اندر اللہ تبارک و تعالی نے سونے پاک محمد رسول اللہ کو معراج کرا. سبحان اللہ اے احترام والا مہینہ. تے شعبان دے مہینے دے اندر اللہ نے شب برات رکھی. کری شب برات اسا جٹا کے اگے اسا چھوٹے چوندا تے سارے علاقے دے اندر اے ساری روایت چلی ہوئی ائی تے ایکو ادن شمع علی ایویں کہ کہنا میں آدھا بیٹھا میں ایکو ادن شمع علی کہ شمع دا مانا چراغا کرنا. اگے او بلے نن کانے دا بل اندر آ کو نارے حیدری تے نارے تکبیر تے فلاں تے فلاں تے فلاں لیکن اے نہیں اے ہے شب برات. اے شمع علی رات نہیں اے کیا ہے جے کو اللہ نے قرآن دے اندر فرمایا لیلۃ مبارکہ. کیا فرمایا؟ اے مبارک رات ہے شب برات والی رات شب نجات والی رات.
برات دا مانا برات دا مانا بری ہونا برات دا مانا کیا ہے بری ہونا اج یار فلانا آدمی فلاں کیس جو بری تھی گے مسلمان واسطے ایسی رکھیے جے کو نصف شعبان یعنی پندری دی رات آخیا آدن شب برات کیا آدن شب برات یعنی برات والی رات ہی رات دے اندر اللہ گناہگار دے گنہ کو جلا دیں دے اندے گنہ کو بری کر کے پاک صاف بنا دے جنت دا مستحق بنا دے ایکو آدن شب برات ایکو آدن شب نجات اگے ساری یہ روایت جہاں دے والا علیحدہ بولیا بن گئے کہ یار مولوی دی برات نہیں دے دیتی اندی برات مقرر کرو برات دا مانا کیا ہوندا کہ اندی اجرت مقرر کرو تنخواہ مقرر کرو بل ہی گڈے سو جو صحیح اللہ تعالی سارے نیکی نے اندر اعمال دے اندر برکت پیسی بل اسا مولوی کو برات دے سو ای تو معلوم تھی گیا کہ اللہ سارے اتے راضی اے شب برات والی رات اللہ نے تو اکو عطا فرمائی جیندہ ذکر اللہ نے قرآن دے اندر ذکر فرمائے کہ شب برات شب نجات تیرے گنہ دوتے قلم پھیرن والی رات تے نیکی دے اندر برکت رکھن والی رات تے شرط ہے کہ ایویں نہ کہ گھر چ حلوہ چا پکایا مٹھی شہ چا پکائی تے چراغا چا کیتا نا نا اللہ فرمائے کہ گھر چ بہ مسجد چ نہیں بھی بن سکدا یا مسجد چ گئی دو رکعت نماز نفل پڑھ کے میں رب کنوں کیا کر مانگ ذرا سبحان اللہ کو میں کھل دے بہو میں زیادہ ٹائم نہیں دیندا کرے گا نہیں دوتے گال کر دے مکے سا سبحان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والی کتاب نے او کتاب ہے جنو اللہ خود پڑھے او کتاب ہے جڑی سونے پاک محمد رسول اللہ دے اتری او کتاب ہے جنو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے تلاوت فرمائی ہے او کتاب ہے جنے صدقے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کو ایمان کی دولت نصیب پئی ہے قرآن سنن دے نال عمر آکے او میری سونے پاک محمد رسول اللہ دی دربار دے اندر کھن ونجو می کول ایمان دے نال مال و مال کرواو کلمہ پڑھواو اے قرآن دی برکت دے نال ول اے قرآن دی تلاوت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کر گئے اے قرآن دی تلاوت حضرت علی المرتضی شیر خدا حیدر اقرار رضی اللہ تعالی عنہ بھی کر گئے اے قرآن دی تلاوت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ قرآن دی تلاوت نوافل دے اندر اللہ کو خطاب کر کے کہنی ہے او میرا اللہ فاطمہ واسطے رات تو ساتھ رات چھوٹی تھی گئی ہے میرا قرآن مکمل نہیں ہویا میرے قرآن دی تلاوت میرا قرآن ختم نہیں ہویا میرا اللہ سیا میرے واسطے رات چھوٹی کیتی میرے نوافل پورے نہیں تھے میرے وظائف پورے نہیں تھے یہ قرآن دی تلاوت کو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ہی کر گئے جڑے کاتے پہ وئیں یہ قرآن دی تلاوت حسین کربلا دے میدان دے اندر کھڑ کے کیتی ہے جڑا کربلا دا میدان ہو گئے ڈرا میدان خوف زدہ میدان جنہوں تے حضر حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اتر شہید ہو گئے اپنے حق دنال شہید کرنے دیکھنے لاشا چہی کرنے پھر بھی قرآن دی تلاوت نہیں اللہ واللہ قربان جاوہ میرے رب کریم نے فرمائے والکتاب المبین
قسم ہے میں گوئیں روشن کتاب دی قسم ہے میں گوئیں وضاحت والی کتاب دی اللہ قسم چاہتی ہے ور کتاب المبین اے بندہ ذرا ہوش کر اے مسلمان ذرا توجہ کر اللہ دے قرآن دی طرف اللہ دے قرآن دی طرف دے اللہ دے قرآن کو کھول دے رے اللہ دے قرآن دے عمل کر ور کتاب المبین اللہ فرمائیں دے میری کتاب وضاحت والی ہے میری کتاب آئینہ ہے میری کتاب شیشہ ہے میری کتاب دے گراہ نکینی ہے میری کتاب دے گو براست رسینی ہے میری کتاب تیری تھی پین دا حق رسینی ہے اے قرآن پیو مادا عدو اترام رسینی ہے اے کتاب اللہ دی نماز رسینی ہے اے کتاب زکاة دا حکم رسینی ہے اے کتاب براست دا حکم رسینی ہے اے کتاب اللہ دے سونے پاک محمد رسول اللہ دی شان رسینی ہے اے کتاب سونے پاک محمد رسول اللہ دے وسوہا دے چہرے گڈ سے دیے ولین دے زلفے گڈ سے دیے مازا غلبسر دے اکھی مبارک گڈ سے دیے متصر دے مسمل دی چادر مبارک والے کو دسے دیے تاغا دے تاج والے دے دسے دیے یاسین دے سرے والے دے دسے دیے اے مسلمانا ذرا توجہ کر اے رات نصف شبان دی قدر بھی دسے دیے اللہ ایسی رحمت والی رات ہے ایسی نور والی رات ہے ایسی نجات والی رات ہے اے فیصلے کرن والی رات موت حیاتی دے فیصلے دینل رزق دے فیصلے دینل مصیبت دے چھٹکارے دے فیصلے دینل ان اندر گناہ معاف دینل ان اندر رزق اللہ برکت دینے ہی رات دے اندر اللہ فرمائے دے تیرے گناہ دے قلم پھرین دیے تیرے گناہ کو مٹا دے میں اجر و ثواب دے اندر تبدیل کرنا الا اللہ فی لیلت مبارکہ اے بابا برکت رات اے شب نجات والی رات اے پری ہون والی رات اللہ کنو منگن والی رات اللہ کنو معافی منگن والی رات اللہ کنو رزق منگن والی رات اللہ کنو مصیبت دی چھٹکارے منگن والی رات اے تے او رات ہے اللہ فرمے دے او میرا بندہ میرے دروازے تے آ دے نور کاد نماز نفل پڑھ کے میں کنو دعا مانگ تیرے منگن دے اندر تیرے تے میرے بخشن دے اندر کوئی دے انزلناہ فی لیلۃ مبارکہ اے او با برکت رات ہے قربان جاوا کالی کملی والے شافیع ماجر ساقی کوثر دوے جہانے دا سردار آمنا دلال در یتیم تاجدار مدینہ صاحب معراج صاحب قرآن امام الانبیاء امام الرسل احمد مصطفیٰ محمد مصطفیٰ سارا کو صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اذا کانت لیلۃ النصف من شعبان اذا کانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلہا وصوموا یومہا اللہ دے محبوب فرمائے او سنے پاک محمد رسول اللہ فرمائے رات کو قیام کر اے شمع والی رات نہیں اے چراغ کرن والی رات نہیں اے پٹاخے بجاون والی رات نہیں اللہ دا محبوب فرمائے دا بے او مدینے والے فرمائے ساوے روزے والے فرمائے اللہ دے محبوب فرمائے دن فقومو لیلہا وصومو یومہا رات کو قیام کر ولدی صبح کو پندرے دے دین کو روزہ فقوموا لیلہا وصوموا یومہا او میرا سونا پاک محمد رسول اللہ اگر رات کو قیام کرا کیا انعام مل سی کیا اکرام تھی سی کیا ساکھوں میں زبانی مل سی اللہ اللہ قربان جاوا کالی کملی والا فرمائے دے وصوہا دے چہرے والے نے فرمائے واللیل دے زلفے والے نے فرمائے والدین دے وزیتون دے کھانے مبارک والے نے فرمائے لا اقسم بحال البلد دے شہر والے نے فرمائے او دنیا دا مسلمان آ او میرے پاک محمد رسول اللہ دا امتی آ کلمہ پڑھا والا میرے پاک بابو فرمائے فَإِنَّ اللَّهَ تَبَارَكَ وَتَعَالَى يُنَزِّلُ فِيهَا إِلَى السَّمَاءِ الدُّنْيَا إِلَى السَّمَاءِ الدُّنْيَا
اللہ اے جڑی قادر مطلق ذات ہے اے جڑا کمال والا اے جڑی وڈی شان والا اے جڑے وڈے دعوے کرن والا تبارک الذی بیدہ العلم وہو علی کل شیء قدیر اللہ فرمیندن اے میرا بندہ کہتی میں گنو بھیسے موت آیا کی دا مالک میں خالقی میں راجے کی میں دیمن والا بھی میں ہنن والا بھی میں زندگی دیمان تے میری مرضی موت دیمان تے میری مرضی جوان گنا میری مرضی اٹھا گنا میری مرضی دھی گنا میری مرضی پتر گنا میری مرضی اللہ اللہ جوانی چڑھتا ہویا پتر کھل گنا او سہج باندھی ہوئی گھر والی دلن کھل گنا میری مرضی سہج باندھا ہوا نوجوان پتر کھل کھلا میری مندی الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا او موت تیرے واسطے اندر نہیں حیات تیرے واسطے اندر نہیں تیرے واسطے اندر اعمال اگر اچھے اعمال کر گے احسن عملا اپنے اعمال کو حسین بنا گے نماز پنج وقت پڑھ گے اللہ دے اللہ دے رسول کو راضی کر گے قران دی تلاوت کر گے سونے پاک محمد رسول اللہ دی سنت تے عمل کر گے اگر تارے کی سنت نہیں بھی بڑا سونے نبی دی سنت کو زندہ کرے دا رہ گے اللہ فرمائیں دل او میرا بندہ جلے ویلے موت او سی تے خاتمہ ایمان دے اللہ اللہ قربان جاواں اللہ فرمیندن وے بندا پورا میں سال میری رحمت اوتے ہوندی ہے سبحان اللہ اسمانے دوتے عرشے دوتے میرے سونے پاک محبوب فرمائے سونے نبی دے فرمان دے یقین ہے سبحان اللہ دنیا جہان دا نظام تبدیل تھی سکدے جو سونے پاک محمد رسول اللہ فرمائے او تبدیل نہیں تھی سکتا میرے سونے نبی فرمائے فإن اللہ تبارک و تعالی ينزل فيها الى السماء الدنيا اللہ اسمان دنیا دے اوتے آویں سبحان اللہ قران دے نحن اقرب الیہ من حبل الورید اللہ اتنی قریب ہے اقرب اسم تفضیل دا صیغہ ہے اللہ فرمیندن اتنا قریب ہے کہ اے تیری رگ کھٹ قریب ہے اللہ ہی کو زیادہ قریب سبحان اللہ اللہ ہی کو سبحان اللہ زیادہ قریب ہے تے ایک حدیث آکھ دے الہ سما دنیا اسمان دنیا دو تے آویں اللہ اوے حاضر ناظر ہے اللہ قریب ہے لیکن ای رات دے اندر اللہ دی خاص رحمت اسمان دنیا دو تے وسدی سبحان اللہ اللہ دی خصوصی رحمت ہے نا او ہی رات دے اندر دلے والے اسمان دنیا دو تے میرا اللہ اعلان فرمے دے اعلان کیا ہو دے اعلان کیا ہو دے توجہ کریں سبحان اللہ قربان دی اللہ دی ذات تو اون دی رحیمی تو اون دی کریمی تو اون دی ستاری تو تے تو دے عیب چھچلے دا ودی عیب ڈھونڈے دا ودی بھرا دے وئی ہمسائے دے وئی دوست دے وئی کوئی عیب نکلے تے کو سوشل میڈیا دے سوشل بل میڈیا دے نہ ونجے تے ایویں سوشل مچا دیتا تے میرا رب کتنی قادر ہے تیرے عیبے دے اوتے پردا ہے گناہ جو کیتے نا ہوٹل دے وچ کلے کمرے کھیتی دے اندر تے میرا رب تیرے گناہ کو سوشل میڈیا دے تیرے برادری تیرے دوستیں تیرے علاقے وسطی وچ اللہ سی اینی آکھے گناہگار ہے آیا کھڑے فلانا گناہ کر دے نہیں اللہ نہیں آکھیا اللہ اے آکھے واخرجت الارض اسقالها وقال الانسان ما لها او انسان اگر اے موبائل ایویں تے میری پگڑی نہیں آ سکدی اندے چ رکھا جائے میں رومال دا پاند ایویں اک لوک گئے تے اگر ایندا کیمرہ چا کھول دے اے پورا مجمع کیا بو حد نگاہ تک سارے تصویر آیا کڑے ہو سکدی ہوتے نو میں ایک کہنا اگر اے دنیا دی بنی ہوئی شے اے ساری حد نگاہ تک ایک کیمرہ کمر کر سکدے میرے رب فرمائے میری زمین فوٹو گرا پے سبحان اللہ میری زمین فوٹو گرا پے کیمرہ تھیندا پے بے شک تو کل آئی بے شک کل ہے کمرے چے تے کوئی نہیں دیکھدا کھڑا اللہ فرمائے
میں دے دا یا میری زمین گواہ ہے تے او فوٹو گرا پے کل قیامت لے وار تیرے نام اعمال چاہی کرے اس اپنے گناہ دے اکر نہ اپنے گناہ دی شرمندگی کا ندامت کا سبحان اللہ سبحان اللہ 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 قربان جاوا میرے رب کریم دے محبوب آمنا دلال فرمائے لسمائے دنیا اللہ دی ذات اللہ دی رحمت آسمان دنیا دوتے تشریف فرمائے اللہ دی رحمت وسدی اللہ اعلان فرمائے دل فیقول اللہ من مستغفر اتنا کارا اپنے سال دے اندر گنے دے اندر لت پتھی ون والا دروازے وظیفے پوچھن والا مولوی کو آخر والا یار دسا میرے رزق چ برکت نہیں یار میرے کو روزی نہیں ملنی اللہ فرمیں میرے دروازے دے کیوں نہیں بھی آندا میری چوکھڑ دے کیوں نہیں بھی آندا میری مسیح دے اندر کیوں نہیں بھی آندا میں ساتھ جو ہاں رزق دے ون والا رازق جو میں ہاں روٹی کھواون والا میں اولاد دے ون والا میں او در در دے ونن والا تو آکے یار فلا میرے کو پیر اولاد دے سی فلا میرے کو پتر دے سی فلا میرے کو تھی دے سی نہیں نہیں اللہ فرمیں فیقول اللہ من مستغفر فاغفر له او میں کنو معافی منگ میں معاف کرے سا اللہ من مسترزق فارزقہ میں کنو رزق مانگ تمہارا رزق عطا کرے سا سبحان اللہ سبحان اللہ میں کنو رزق مانگ میں رزق دے سا اللہ من مبتلل او مصیبت زدہ او کچرے دے چکر مارن والا ہسپتال دے چکر مارن والا او عدالت دے چکر مارن والا دکھے دے اندر لتڑیا ہویا او اندر لت پتھی ون والا او پریشان حال او اپنے موزی امراض دے اندر او تو مفلوج ہون والا اللہ فرمے نل فعافی ہی میں کروں مگ میں تیرا چھٹکارا کراں اگر مغرب بعد نہیں آیا میرے دروازے دے عشاء دے بعد نہیں آیا او 9 بجے نہیں آیا 12 بجے نہیں آیا دنیا دے دروازے بند تھی ویندل لیکن قربان جاوا اللہ دی ذات کو اللہ فرمے دے میرا دروازہ 24 گھنٹے کھلا ہے میں اے نہیں آدا میں تے سمن کروں پا میں آرام کرن کروں پا میں نیندر کروں پا میں اولاد کروں پا میں شریعت کروں پا اللہ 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 فرمے دے میں او پیو ماں کروں بھی پاگ میں سمن کروں بھی پا جڑا بندہ چلے ویلے میرے دروازے تے آوے رات دے 9 بجے آوے رات دے 11 بجے آوے رات دے 12 بجے آوے رات دے 1 بجے آوے رات دے 3 بجے آوے رات دے 4 بجے آوے اللہ فرمائے دن میری ذات حاضر ہے میں کروں منگے تے میں عطا کرے نا میں کروں اولاد منگے میں اولاد دیوا میں کروں رزق منگے میں رزق عطا کرا میں کروں گنہ دی معافی منگے میں معاف کر چھوڑا میں کروں گنہ دا چھٹکارا منگے میں معاف کر چھوڑا اگر میں کروں دکھ میں کروں مصیبت دور کراوے میں کروں دکھ دور کراوے میں کروں مجھے امراض دور کروا اللہ فرمائے دے میں جیا معالج نہ ہے نہ ہوسی الفجر اللہ دا طلوع فجر دا اللہ فرمائے بے شک ہن بڑے ویلے نہیں آیا رات دے 3 بجے نہیں آیا اپنی نیندر کو پیارا کیتے سی اللہ اللہ قربان جاواں میرا رب فرمائے دے او فرشتیو اگر رات دے 4 بجے نہیں آیا تہجد دے ٹائم نہیں آیا بڑے ویلے کو نہیں آیا ہن نماز پڑھن آیا کھڑے میرے دروازے دے صبح دی بل گوا بڑو جو میں گنہ دو تے قلم پھیر چھوڑی اللہ اللہ کی ذات تے یقین ہے نا
تے اے نصف شعبان ہی کو شب برات آ دے ہی کو شب نجات آ دے ہی کو کیا دن ہی کو کیا آکھ دن شب نجات شب برات تے ہی شب نجات کروں شب برات کروں اسا فائدہ چاہوں ہی کو ایویں رہ گا نہ منجن لے باقی 5 منٹ تے اللہ نے فرمایا کہ فیھا یفرق اللہ کیا فرمائے فیھا یفرق اللہ سیاں یفرق دا کیا معنی کیا کریں گی ہی رات دے اندر فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین ہی با برکت رات دے اندر تو کیا فیصلے کرے لے اللہ دا قران ہے سورۃ دخان ہے سبحان اللہ 5ویں سبارہ ہے اونجا ابتدائی آیات ہے جیرا بندہ اثر دی نماز تو بعد سورت دخان یا سورت نوح دی تلاوت کرے اللہ زمانے دی مصیبت کنو زمینی آسمانی افات کنو بچے دے سبحان اللہ تو اللہ فرمیندے فیہا یفرق کل امر حکیم میں ایسا حکیم ہاں ایسا معالج ہاں ایسا طبیب ہاں دنیا دے طبیب جلے تھک ویندے ہتھ دھو باندھن ولا دن جواب ہے جواب مل مولی لطیف کاری جمیل یار کوئی بال بھیج مدرسے تے سارے مریض کو ڈاکٹر لا علاج کیتے کیا کیتے لا علاج کیتے تے بھیج اپنے بالے کو سورت یاسین دی تلاوت کرن سورت یاسین دی تلاوت کرن اللہ فرمائے فیھا یفرق کل امر حکیم او میرا بندہ جلے ویلے رات کو اسے شب برات والی رات نصف شبان والی رات فیھا یفرق کل امر حکیم میں کروں عمر دی برکت ہمسے عمر دے اندر برکت دے سا حیاتی دے اندر برکت دے سا تیری موت اچھی کرے سا میں کروں رزق من سے میں رزق عطا کرے سا فیھا یفرق کل امر حکیم امر من عندنا الا کنا مرسلین ہمیشہ امر میرے رب دا ہوندے اگر مصیبت آوے تے اللہ دے ماں سوا نہیں اگر کوئی دکھ آوے تے اللہ دے ماں سوا نہیں اگر کوئی خوشی آوے تے اللہ دے ماں سوا نہیں اگر تیرا باغ زیادہ سمر چاوڑ پے ونجے ایویں آکھ اللہ لوا چھوڑے اگر نہ دے وے او مرضی دا مالک ہے جیویں چاہے ان کی مرضی آوے فیھا یفرق کل امر الحکیم امر من عندنا الا کنا مرسلین اللہ فرمائے رحمت من ربک تیرے رب دی رحمت ہے ہی رحمت کنو فائدہ چا اللہ دے سائے تلے آ اللہ کنو ہی رات وچ فیصلے کروا اللہ تو دعائے کہ اللہ سارے مسلمانے کو ہی شب برات دی قدر کرا دی ہی دے اندر اللہ سا کو سارے اچھے فیصلے فرماوے اچھے ساری موت اچھی ساری حیاتی اچھی سا کو اللہ رزق حلال دے وے فیصلہ تے تیوڑے بھاوے تو آوے تے بھاوے نہ آوے تو اللہ دے دروازے دے آوے یا نہ آوے ہی رات وچ اللہ فیصلہ کرے سی لیکن فیصلہ اون دے حق وچ اچھا تھی سی جڑا اللہ کو منگ سی وہ ہن ایسا پروگرام جڑے بے نظیر اللہ پیسے ونجو سکول بھرے پے او ای گرمی اچ کتنی گرمی ہی گرمی اچ اتنی مشقت اج نہیں ملے کل کل نہیں ملے پرسوں ترسوں لیکن او اگر محنت کریں دے پن کھن ویسے کھن ویسے نہ کھن ویسے اتے دنیا دی محنت ہے نا اگر اللہ دے دروازے تے 2 منٹ 4 منٹ 5 منٹ 10 منٹ اللہ کو دے سوچا ہی رات ہے اللہ فرمائے دے بل جنت دا فیصلہ کروا وے میں کنو جنت کھن ویسے خرید ویسے میں کنو رزق حلال کھن ویسے میں کنو نیک اولاد کھن ویسے میں کنو اچھی موت کھن ویسے اگر نہ آیو تو میں فیصلہ تے کرنے ہو تے میری مرضی ہے امر من عندنا میں اپنی حکمت دے نال اپنے حکم نال میری مرضی جو کراں جڑا ول اوسی میں کنو مقصد اچھی اچھا ہی منسی خیر منسی میں رب کو عطا کرے سا اللہ تو دعا اللہ عمل دی توفیق عطا فرماوے اللہ قاری اکبر صاحب انہیں دے بھائی صاحبان دے کاوش انتظام محنت کو اپنی دربار قبول فرماوے انہیں دی خیرات قبول فرماوے تو آونا قبول فرماوے
میرے نال ساتھی بھائی یار بہت صحیح، یہ میرا رفیق سفر ہے، روم میٹ نعت پڑھ سے تو خدمت کر سو، اللہ جزا خیر عطا فرمائے، آمین.